سلامت رکھے تھائیں پہلی جگہ تے وہاں تے چلا دیو یقیناً جڑے حاجی بیٹھے ہو انہوں نے لکھا سلام جنہوں نے رب نے اپنے محبوب دا اپنا روزہ دی زیارت نصیب فرمائیے انہوں نے کروڑاں سلام اور جس ویلے اتھے جان دینا کہ بلا اتھے جا کے تے جالی دے سامنے کھڑے کے تے کیڑی التجا کرے انہوں نے دل دی دعا کیڑی ہو دی تمنا کیڑی ہو دی کہ رب صحیح ہونے سے بلا لے ہوں واپس کیتے ایسا کوئی واقعہ بنا دے کہ ایسا واپس نہ موڑ کے بنجو بس اسے جالی دے سامنے رہو اللہ پاک سانو سارے انہوں اپنے حبیب دے روزے دی نال دی نصیب فرمائے بس دو شیر سنو سماز پڑھا اوہ سبحان اللہ خالی نہ موڑی بعد سایہ سبحان اللہ جب چھڑ کے سارا تیرے درد آیا خالی نہ موڑی بعد سایہ جب چھڑ کے سارا میں